کھوہ پاک سائیں سرکار تے اسی حاضری دینی اے۔ اج جمعرات اے۔ محمد ایان اگے چلا گیا، محمد فیضان وی آ رہیا پچھے۔ نال بوہڑ دا درخت تے پاسے تے الٹا شوک دے بوٹے وی لگے ہوئے نیں تے نال اک اگے وی بوہڑ دا درخت اے۔ تے اسی سائیں غلام رسول کھوہ پاک آلی سرکار تے، نچنی دا دیہاڑا اے تے ایتھے کھوہ پاک سرکار تے سائیں غلام رسول کھوہ پاک آلی سرکار دا دربار میں تہانوں وکھا رہیا۔ ایتھے آ کے میں حاضری دینی تے میں چل کے اندر دا تہانوں دربار شریف دا وزٹ کرنا۔ مقبول بارگاہ رسول حضرت اویس قرنی۔ محبوب سبحانی حضرت سید عبدالقادر جیلانی، حضرت سائیں سید غلام رسول۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے چینل نوں سبسکرائب کر لو تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ چلدا چلدا اج میں جمعرات دا دن اے، ایتھے آ پہنچیا ہاں۔ جمعرات نچنی دا دیہاڑا اے تے ایتھے کھوہ پاک سرکار تے سائیں غلام رسول کھوہ پاک آلی سرکار دا دربار میں تہانوں وکھا رہیا۔ ایتھے آ کے میں حاضری دینی تے میں چل کے اندر دا تہانوں دربار شریف دا وزٹ کروانا۔ ایہہ تے غلام رسول گیلانی دے سامنے اک کوٹھی اے تے اسی ایتھے دربار کھوہ پاک۔ کھوہ پاک سائیں سرکار تے اسی حاضری دینی اے۔ اج جمعرات اے۔ محمد ایان اگے چلا گیا، محمد فیضان وی آ رہیا پچھے۔ ایہہ ضلع اوکاڑہ دی حدود وچ ایہہ سائیاں دا دربار اے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نام پرنور سائیں حضرت غلام رسول شاہ گیلانی القادری۔ اللہ ہو اللہ، اللہ ہو اللہ، اللہ ہو اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سید غلام رسول شاہ گیلانی، سید الثقلین حضرت شیر محمد گیلانی دے، سائیں شیر پاک دے بیٹے نیں سائیں غلام رسول۔ سائیں شیر پاک، ایہہ پیر شیر پاک اے؟ فتح پور شریف۔ ہاں؟ اوہناں دا مزار فتح پور شریف اے سائیں شیر پاک دا، جنہے اپنے پیر و مرشد نوں خط لکھدے رہے تے مکتوبات عشق کتاب اے۔ الف آ میاں ڈھولا، ساتھیا او کدانے، کدے ساڈے وی ہائن تیرے کول ٹکانے۔ تیرا راہ او تکیندیاں تھکے نین نمانے۔ کدے ساڈے وی ہون تیرے کول ٹکانے، ڈھولا جدوں جھلی توں ہوئی، تینوں کول لبھانے۔ واہ جی واہ۔ اسی حضرت سائیں غلام رسول گیلانی آف آستانہ عالیہ کھوہ پاک دربار دی تہانوں اسی اندروں زیارت کروا رہے ہاں۔ ماشاءاللہ، بڑا عرصہ قدیم زمانے، پرانے زمانے دا اے دربار شریف بنیا ہویا تے بڑا کھلا اندروں بنیا ہویا اے۔ مقبول بارگاہ رسول حضرت اویس قرنی۔ محبوب سبحانی حضرت سید عبدالقادر جیلانی، حضرت سائیں سید غلام رسول گیلانی۔ فوٹو مبارک دی چھپساں ودے۔ ایان الف آ میاں ڈھولا پڑھدا پیا سائیں، شیر پاک دا کلام جیہڑا نا۔ ہاں۔ الف آ میاں ڈھولا، الف آ میاں ڈھولا، ساتھ آوے کدن، تیرا راہ تکیندے تھک نین نمانے۔ کر تے ترس کھانے، ڈھولا جدا چا کیتوئی، تینوں کول لبھنے۔ نال بوہڑ دا درخت تے پاسے تے الٹا شوک دے بوٹے وی لگے ہوئے نیں تے نال اک اگے وی بوہڑ دا درخت ہے۔ تے اسی سائیں غلام رسول کھوہ پاک والی سرکار دے دربار تے حاضری دتی ہے۔ تہانوں پورا اندر دا زیارت کروائی ہے روضے دی، مزار دی۔ جی، حضرت سائیں سید غلام رسول پاک گیلانی دا دربار شریف تے آ حاضری دتی اج جمعرات نچنی۔ تے سائیں کھوہ پاک والی سرکار، سائیں غلام رسول، حضرت سائیں شیر پاک فتح پور شریف والے، انہاں دے صاحبزادے نیں سائیں غلام رسول پاک گیلانی، سائیں شیر پاک دے بیٹے نیں۔ تے انہاں دے دربار تے اسی حاضری دتی تے اج دا ولاگ وی بنایا، تہاڈی خدمت وچ بھیجیا۔ تہانوں اندر دا زیارت، اندر دا روضے مبارک دا تہانوں دیدار کروایا ہے۔ تے اج دا ولاگ میں کرنا ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد جعفر چینل لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔